کی ملی ہدایت سرکار دی وسیلے کی ملی ہدایت سرکار دی وسیلے قرآن شریعت سرکار دی وسیلے دنیا میں بدالیوں بھلیوں واہن مخلوقوں دنیا میں بدالیوں بھلیوں واہن مخلوقوں تنتا ملی فضیلت سرکار دی وسیلے قرآن شریعت سرکار دی وسیلے عملاً جیمیت کا انکار ممکن ہے عملاً جیمیت کا انکار ممکن ہے پرم ہے جیودی عزت سرکار دی وسیلے قرآن شریعت سرکار دی وسیلے مالک کا گھرند کر تو دئی واسطہ سجن جا مالک کا گھرند کر تو دئی واسطہ سجن جا سائر امٹ بھی قسمت سرکار دی وسیلے قرآن شریعت سرکار دی وسیلے کے ملی ہدایت سرکار دی وسیلے قرآن شریعت سرکار دی وسیلے